میرے نبی دے سامنے اٹھے آیا سرکار نے نوجوانوں یا ذکر کے جڑے بیلے سرکار نے چھری پھیری اونٹ حزیبہ ہو گیا تو جائی اونٹ اپنی باری دا انتظار پیا کر داوے دوجہ بھی محمد دے سامنے لیٹی جاندہ میں میرے نبیوں نو بھی زیبا کر دینے تیسرا بھی اپیا جاندہ میں کوئی رسی نہیں کوئی بندہ نہیں محمد دے مکھنو بندین اگے آن کے لیٹی جا رہے ہیں نبی پاک زیبا کری جا رہے ہیں اوہ انہا جانورانو بھی پتا بیں انسان آنے دیں محمد تو ساری کٹائن اسی جانوریوں کے اسی بھی محمد تو قربانیوں نے پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں لوگاں دے کولوں پوچھیا کہ کی منا رہے ہو تسی انہاں لوگاں نے آکھیا جی اسی یہ سال تو بعد یہ خوشی دا تہوار ساڈا دن نے اسی منانے ہیں ساڈے آباؤ اجداد تو چل دا رہے ہیں حضور نے دیکھیا کہ سب کچھ اسلام دے خلاف دین دے خلاف اللہ دے حکم دے خلاف مدینے دے لوگ نے کہ یاد رکھنا کہ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے نے حضور نے فرمایا کہ میں اس تو بہترین تو انو دن نہ عطا کرنا سارے بول کے کہنے لگے جی فرما دے وہ تو بڑی اچھی بات ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو آج تو بعد اے دن نہیں فرمایا جو محمد عطا کرنے لگے نے تو سا او منانے نے وہ دن کیڑے سن سرکار نے فرمایا لو ایک چھوٹی عید تے ایک بڑی عید یوم الاضحیٰ یوم الفطر چھوٹی تے بڑی عید حضور فرماتے نے دو عیداں چھوٹی عید تے بڑی عید محمدی طرفوں تحفہ تو آنو آج اسی خوشی منا رہے ہیں بڑی محبت دے نال اچھا جیڑی خوشی انہا عیدان دے بیچے او کسے خوشی دے اندر خوشی کوئی نہیں قدرت دی اے عمل یاد رکھے جی ارے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو ایک خوشی عطا فرمائیے اے عید سانو محمد دے صدقے ملی اے عید خوشیاں سانو محمد دے صدقے ملیاں ایمان سانو محمد دے صدقے ملے اور رحمان سانو محمد دے صدقے ملے قرآن سانو محمد دے صدقے ہر شے یاد رکھے جی آج اسی مسلمان دے گھر دے اندر تاوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دے اندر اور یاد رکھنا قرآن مجید فرقان حمید ایک آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ نے فرمایا کہ محبوب انہوں فرما دے وہ محبوب توجہ ہے تے بولو سبحان اللہ ایک بار ڈٹ کے بولو سبحان اللہ فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین محبوب انہوں فرما دے وہ انہوں وقت بے شک میری نماز قل ان صلاتی میری نماز و نسکی میریاں قربانیاں و محیایا و مماتی میرا مرنا جینا للہ رب العالمین سب کچھ اللہ دے واسطے انہوں فرما دے وہ کہ میرا مرنا میرا جینا میریاں نمازاں میریاں قربانیاں سب کچھ کدے واسطے نے بولو کدے واسطے یار ساڑھا اٹھنا بیٹھنا کھانا پینا یہ دنیا تے آنا کدے واسطے سارا کچھ اللہ واسطے نماز اللہ واسطے قربانی کدے واسطے بے نہیں بولے قربانی کدے واسطے بے اللہ واسطے پھر سارے رل کے پڑھ لیے اسے آیت دا ترجمہ مل کے پڑھئے میرا مرنا تے جینا اللہ واسطے میرا مرنا تے جینا
سارے رل کے پڑھو یار محبت دے نال. میرا مرنا تے جینا اللہ واسطے میرا مرنا. نہیں بولے یار انج نہیں محبت نہ بولو. میں بھی نہیں لنگر کیتا تسی بھی نہیں, مینوں پتہ ہے اے سارے نے عید نماز تو بعد انشاءاللہ قربانی کرنی ہے. کہ قربانی تو بعد سارے کرنا, لیکن محبت نال پڑھو, بجٹ جاری ہو جانا چاہیے. میرا مرنا تے جینا اللہ, تسا کہنا اللہ واسطے, میں قرآن دی آیت دا ترجمہ کرتا پیا. میرا مرنا تے جینا, نہیں آواز آئی, میرا مرنا تے جینا اللہ واسطے میرا مرنا تے جینا اللہ واسطے میرا مرنا تے جینا اللہ واسطے میرا کھانا تے پینا اللہ واسطے میرا. انجنے یار محبت نال, میرا کھانا تے پینا اللہ واسطے میرا مرنا تے جینا اللہ واسطے. پڑھیے میرا مرنا او ٹوٹیا دلاں وچ رہندا جنوں تو مسیح تے لبنا. او ٹوٹیا دلاں وچ رہندا جنوں تو مسیح تے لبنا. میرا مرنا تے جینا اللہ پڑھیے میرا مرنا. یار انج نہیں محبت نال پڑھو. اے میں خود کلام لکھے ہویا ہے تے میں تواڈی بارگاہ دے وچ میں پیش کرن لگا ہاں محبت نال. میرا مرنا تے جینا اللہ واسطے میرا مرنا. چن توڑ کے جوڑن والا, چن توڑ کے وہ جوڑن والے, ٹوٹا ہویا دل جوڑ دے میرا مرنا تے جینا. انجنی جوک دنال میرا مرنا تے جینا اللہ واسطے. دل یار دی یار دیگا ویلی سج, بڑے ٹھنڈے عاشق بیٹھو یار. ہاں انج نہیں, دل یار دی, دل یار دی, دل یار دی حویلی سجنا. میلیا نہ کری دل نو میرا مرنا تے جینا. دلا دل نہ کسے دا توڑی, دلا دل نہ کسے دا توڑی. کیوں رب نو جے راضی کرنا میرا مرنا تے جینا. فرمایا کل ان صلاتی و نسکی و محیایا, محبوب نے فرما دیو میرا مرنا تے میرا جینا. بولو بولو میرا مرنا تے میرا جینا. سب دی آواز ہے میرا مرنا تے میرا جینا اللہ واسطے. اے آج دیکھو عید دا دیہاڑا ہے, اس عید دے دیہاڑے تے خوشیاں ہر طرف نے.
یہ جڑی عید ہے عید الاضحیٰ یاد رکھنا یہ دا مقصد کی ہے اس دا مشن کی ہے عید الاضحیٰ دا اج او دن نے بکرا ذبح کیتا جانا گائے ذبح کیتی جانی اونٹ ذبح کیتا جانا دیگر جانور جڑے نے آندے نے اس دے اندر شک دے اندر وہ بھی ذبح کیتے جانے نے لیکن جدوں بندہ چھری بندے نے رکھنی ہے نا وہ کنوں ذبح کردا پیا جانور نو کنوں کردا پیا جانور نو ذبح پیا کردا ان توجہ فرمانا اسی قربانی کرنے کدے واسطے بولو بولو کدے واسطے گل اتھے پھر آ گئی میرا مرنا تے جینا اللہ واسطے قربانی اللہ واسطے اسی اللہ دا نام لے کے نا تکبیر پھرنے یہ قربانی اس مالک دے نام دی ٹھیک ہے نا تو میری ملت دے نوجوانوں اللہ دا نام اچھا ایک جانور ذبح کرنا جانور اللہ دی راہ دے اندر ذبح کرنا صرف جانور ذبح کرنا مقصد نہیں میری ملت دے نوجوانوں یاد رکھنا آج صرف کی جدو جانور ذبح اسی کرنے وہ ایک یاد رکھے ساڑھی بظاہرت اکھاں دے سامنے جانور ذبح ہو رہے ہیں لیکن حقیقت دے اندر کی یہ تقوی تے پرہیزگاری حقیقت دے اندر تقوی تے پرہیزگاری کیونکہ اللہ دا قرآن کہندا ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اللہ فرماندا ہے بندیو نہ تے تواڈے گوشت میرے کو پہنچ دینے نہ تو انہاں دا خون پہنچ داوے اگر میری بارگاہ دے اندر پہنچ دے تے او تواڈا تقوی ہے وہ بندے دے اندر دی نیت ہے نیت کی یہ بندے نے ذبح جس نو کردا پیا ہے میں کس مقصد واسطے میری ملت دے نوجوانوں یاد رکھنا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت اماں عائشہ صدیقہ توجہ ہے ایک بار ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ پتہ کی فرما دیا نے آپ فرما دیا نے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج دے دیاڑے اے جڑا قربانی دا دیاڑا ہے آج دے دیاڑے اے جڑا سی عمل کرنا نا بکرے اسی جانور ذبح کرن دا اللہ دی بارگاہ دے اندر آج صرف جڑا سب تو زیادہ محبوب ترین عمل ہے وہ کیڑا عمل ہے وہ اے وے خون بہانا سب تو بہترین عمل نبی پاک نے فرمایا کئی بندے کہندے نے لو جی سوشل میڈیا تو آنو نمیاں نمیاں چھڑلیاں لوگ چھڑ دے ملن گے آکھن لو جی انہیں جانور قربان کر چھڑے نے کسی ماڑے بندے نو پیسے دے چھڑ دے چلو او دا کوئی نظام چل جاندہ لیکن او بھئی گالے بے تیری گال ٹھیک ہے منن دے بے چاہن دیئے پر سرکار فرمان دینے اس دیاڑے صرف اللہ نو سب تو زیادہ محبوب ترین عمل کی یہ خون بہانا سب تو محبوب ترین عمل جدو ہے خون بہانا قربانی کرنا تو بھئی پھر او تے عمل پچھے رہ گئے نا اساں تے فالو کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم نو تے ایک گلنا نے دیکھو یاد رکھیا جی پھر بندے کی آندے نے اکثر دیکھیا جاندہ ہے عقل کہیں دی یہ لے جو 70,000 دا 80,000 دا لاکھ دا 1.5 لاکھ دا 2-3 جانور تسی لے کے آئے ہو بندے عقل کہیں دی لے تیرے پیسے کٹ گئے نہیں ہیں پیسے لا بیٹھا ہے توجہ یار بولو مبنا سبحان اللہ عقل تے کہندی یار پیسے لا بیٹھا ہے میں پیسے لانے چھٹ بڑا کسے دے کرو اللہ آئیے گا گوشت کو نہیں کھا پی لپانگے خیر نظام چل جے گا لیکن میری ایک بات یاد رکھنا جیڑا صاحب استطاعت ایدہ نصاب دوتے لازم بندہ آندہ ہے یاد رکھیا جی اگر وہ بندہ صاحب استطاعت ہوندے باوجود بھی قربانی نہیں کردہ نبی پاک نے فرمایا اسیدو تو نرازہ اس ہاڑی عیدگاہ دی طرف ادھر نہ آئے میری ملت نوجوانوں یاد رکھیا جی اور بندہ گناہگار بھی ہوندہ ہے جڑا صاحب استطاعت ہوندے باوجود بھی قربانی نہیں کردا
تے جڑا کردا ہے اگر شیطان آن کے وسوسہ ڈالے لے تیرے تے پیسے کٹ گئے نہیں، یاد رکھے جی اللہ دی راہ دے وچ خرچ کرن لگے ہیں مال کٹدا نہیں بلکہ وددا ہے۔ اے تسی ویندے پے نہیں ہے کہ یار انی او کتھے حضرت باب ابراہیم علیہ السلام دے دور تو لے کے ہن تک جس بکرے دمبا گائے اونٹ جنو بھی ذبح کیتا جاندا ہے آج تک انہاں دی نسل مکی ہے نہیں مکی، ہر سال ماشاءاللہ پھر وہ آ جاندے نے۔ تے یاد رکھے جے حسین نو دیکھ لو کربلا دی سرزمین تے سارے اللہ دی راہ دے وچ دے چھڈے ہیں، سارے دے چھڈے۔ کائنات دے اندر اج بھی حسینی ہے نہیں، یزیدی ختم ہو گئے نے۔ یاد رکھے جے میری ملت دے نوجوانوں، یہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دا فیضان ہے۔ آئیے میں دساں یہ قربانی نبی پاک نے کی میں کی دی، توجہ ہے؟ ایک بار محبت نہ بولو سبحان اللہ، ذرا میرے وال توجہ کرو، سارے موبائل نہیں دیکھنے یار، 2-3 منٹ واسطے بس کڑی کڑ لو، میرے والے ویکھو، اللہ تمہانوں سلامت رکھے۔ تو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قربانی کی ہے، ان ایک بار تسی ہاتھ چک کے جوش کے نال سبحان اللہ آکھنی ہے، مسجد گونج جانی چاہیے، مل کے بولیے سبحان اللہ، اے جنڈے ڈٹ کے بولو سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سرکار فرماتے نے کہ جدو تسی جانور نو ذبح کرنا نا، جانور نو جدو ذبح کرنا ہے تو دے سامنے دوجا جانور ذبح کرنا نہیں، او دے سامنے چھری لانی نہیں۔ نبی پاک نے فرمایا کیونکہ ایک بندہ سی وہ کردہ پیا سی، حضور فرماندے نے ہوئے وہ جڑا ویکھن دے جانور او دے مرن تو پہلے تو نو مار دیندا پیا، او دے سامنے چھری نہیں لانی، او دے سامنے جانور نہیں کرنا۔ ہن ویکھے جے سرکار نے کیویں جانور ذبح کیتے نے، محبت نہ بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کرے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی نے فرمایا کسے بھی جانور ذبح کرنے لگے اس جانور دے سامنے دوسرا جانور تساں ذبح نہیں کرنا۔ نوجوانوں توجہ کرے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک صحابی نے انہوں نے جانور ذبح پہ کر دینے کسے دوسرے جانور دے سامنے، میرے نبی نے فرمایا نا او دے مرن تو پہلے انہوں مار دا پیا میں۔ نوجوانوں توجہ کرے آجے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضور نے ایک سایوٹ قربانی کرنے واسطے میرے نبی لے کے آئے نے۔ نوجوانوں توجہ کرے آجے سرکار دے سامنے اٹھنے 63 اونٹ میرے نبی نے انج کر کے اپنے ہاتھ دے نال کیتے۔ اج نوجوانوں تو توجہ کرے آجے ایک جانور نو 10 بندے لگے ہوتے نے، کسے نے لتانو جپا ماریا، رسیاں نہ بنیا جاندہ میں، کوئی بندہ رسی کھچ دا میں، کوئی زمین دے اتے لٹا رہا میں، کوئی بندہ چھری پھیر دا پیا میں۔ 10 بندیاں دے کول جانور پھر بھی قابو نہیں آندا، پر واہ کملی والے آؤ تیری عظمت تو میں قربان جاواں۔ میرے نبی دے سامنے اٹھے آیا، سرکار نے نوجوانوں یا ذکر کے جڑے بیلے سرکار نے چھری پھیری، اونٹ ذبح ہو گیا۔ تو جائے اونٹ اپنی باری دا انتظار پیا کردا میں، دوجا بھی محمد دے سامنے لیٹی جاندہ میں، میرے نبیوں نو بھی ذبح کر دینے، تیسرا بھی اپنی آ جاندہ میں، کوئی رسی نہیں، کوئی بندہ نہیں، محمد دے مکھنو بندین اگے آن کے لیٹی جا رہے ہیں، نبی پاک ذبح کری جا رہے ہیں۔ اوہ انہاں جانورانو بھی پتا بے انسان آنے دے محمد
تو سر کٹائن اسی جانور ہو کے اسی بھی محمد تو قربانی ہونے میاں صاحب فرما دینے جان منگتے حاضر کری اگے یاری سجن دے عاشق تے شہید محمدی او نئی محتاجی کفن دے نوجوانوں توجہ کریں اجے آؤ میں دسنا چاہنا ہوں اج عید دا دیاڑا وے اس عید دا دیاڑے دا مقصد کی ہے نوجوانوں نفرت نو ختم کیتا جاوے یاد رکھیں اج دشمنی نو ختم کیتا جاوے اس عید دا دیاڑے دا مقصد کی ہے غریباں دا خیال رکھیا جاوے اس عید دا دیاڑے دا مقصد کی ہے او جڑا نہیں ملدے انہاں نو راضی کیتا جاوے اس عید دا مقصد کی ہے نوجوانوں بھائی جانا قائم کیتا جاوے آپس دے وچ جڑیاں نفرتاں نے انہاں نو ختم کیتا جاوے ایمانداری دے نال دسیا جے جڑے ویلے انج کر کے جانور ذبح کرو میرے ول ویکھیا جے جدوں جانور ذبح کرو گے بکرا چھترا گائے اونٹ جڑے ویلے تھلے لیٹ جائے اتے چھری رکھو گے ایک بار سوچے آجے اوے آج جانور دے اتے چھری چلا رہے ہیں وہ کیویں دا منظر ہوئے گا جدو اللہ دے نبی ابراہیم نے اپنے پتر نو زمین تے لٹایا ہوئے گا پتر دے حلق دے اتے چھری رکھی ہوئے گی نوجوانوں توجہ کریں آجے ابراہیم بکرا تے تمبا نہیں لا کے آئے وہ تے پتر لا کے آئے سن انہاں تے پتر نو لٹایا پتر نو ذبح کیتا بیک کڈی تگڑی قربانی ہے بیک کڈا تگڑا امتحان ہے بیک کڈا تگڑا صبر ہے ایمانداری دے نال دسیا جے اج میں ویکھیا وے او جنہ بندیاں نے جانور رکھے ہوندے نے جدوں قربانی دا ویلا آوندا وے ذبح کرن دا ویلا آوندا وے بندے جانور دے نال لگ کے روندے نے نوجوانوں جانور بندے دے نال منوس ہی ہو جاندا وے محبت ہی ہو جاندی ہے اسی اللہ دے نبی ابراہیم نو اپنے پتر دے نال کنا کو پیارے ہوئے گا نوجوانوں بے کڈا بڑا امتحان ہے کڈا بڑا صبر ہے اس واسطے میں آنا وا کدے بھی زندگی دے اندر اوکھا ویلا میں اللہ دا امتحان آ جاوے پھر ڈولی نہ پھر کدے بھی غصہ نہ کری پھر کدے بھی پریشان نہ ہووی اے عرض کری جلا دکھاں وچ میرا دل بر راضی جلا دکھاں وچ او میرا دل بر راضی تے سکھی اونا تو بارے دکھ قبولی اوے محمد بادشاہ دکھ قبولی اوے محمد بادشاہ راضی رہنا پیارے جنہ دکھاں وچ میرا دل بر راضی ہے میری ملت نوجوانوں یاد رکھا جی بڑے بڑے تگڑے امتحان ہوندے نے صبر کرنا چاہیے اور اللہ دی بارگاہ دے اندر یہی کہنا چاہیے کہ مالک تیری مرضی ہے جس حال دے وچ تو رکھیں اسی راضی ہاں تو آخر تے میں کیونکہ ساڈا 6 بجے دا ٹائم ہے تو میں اعلان کرنا چاہنا وا کہ نماز دا طریقہ کار جڑا تسی سماعت فرما لو حضرات ضروری اعلان سماعت فرماؤ ہر سال دی